میں پڑھا دیں بابا جی فرماندے نے سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگو کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو موسی مٹھاس والا ماشاءاللہ ماشاءاللہ موسی مٹھاس والا آسیاں دی آس والا پیاس والا شربت سی کھنڈ وانگو سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگو کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو حیا دیاں کانا دوویں اوپر کماما دوویں تیوڑی بغیر متھا تیوڑی بغیر متھا دسی کھنڈ وانگو سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگو نک تلوار سونا نک تلوار سونا رخسار گلنار سونا نک تلوار سونا رخسار گلنار سونا موتیے دی طاقت کی چمکے جو دنت وانگو صاف بلوری سینہ صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا طاقت والے ڈولے طاقت والے ڈولے رستم آسمند وانگو سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگو لباں کٹائیاں ہوئیاں نال ملائیاں ہوئیاں یہ ہے وہ چہرہ جس کی تعریف حضرت انس کر رہے تھے رضی اللہ تعالی عنہ فرما رہے ہیں ہم نے آخری بار نماز پڑھتے ہوئے پیر کے دن رسول اللہ کا چہرہ دیکھا ہم آپ کی طرف دیکھنے لگے آپ ہماری طرف دیکھ رہے تھے اور مسکرا رہے تھے لباں کٹائیاں ہوئیاں لباں کٹائیاں ہوئیاں لباں کٹائیاں ہوئیاں نال ملائیاں ہوئیاں لباں کٹائیاں ہوئیاں اوے نال ملائیاں ہوئیاں لباں کٹائیاں ہوئیاں نال ملائیاں ہوئیاں لمبی تے بھاری داڑھی داتے پیبند وانگو سونا نبی دا چہرہ بابا جی فرماتے ہیں آلو تے شام
شانو سونا آنو تے شانو سونا سارے جہانو سونا آنو تے شانو سونا سارے جہانو سونا کس نے عرفان پایا رتبہ بلند وانگو حسبو تے نسبو سونا حسبو تے نسبو سونا وابو تے نسبو سونا حسبو تے نسبو سونا وابو تے نسبو سونا تائیوں سب سام لبھے چیز پسند وانگو سونا نبی دا چہرہ چودھری دے چاندو اللہ تعالیٰ قبول فرمائے اللہ تعالیٰ صحیح بخاری پڑھنا پڑھانا سننا سنانا ہماری سب کی نجات کا ذریعہ بنائے ہماری رسائی اس محنت اس کوشش کو اللہ ہمارے لیے ذریعہ نجات بنائے ذخیرہ باعث رحمت بھی بنائے اور باعث برکت بھی بنائے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.